السلام علیکم جی دوستو، کیسے ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ جس طرح تہانوں پتہ ہے کہ اپنا پنجویں اڈان ہے غالباً، اوہدے چ ڈبہ کبوتر طوفان دی نذر ہو گیا تے اساں فیر انعام وی رکھیا اس کبوتر دا کہ جیہڑا کوئی دوست بھائی کرے گا واپس، اوہنوں انعام وی ملے گا۔ تے اوہ پوسٹاں شیئر ہوئیاں تے کبوتر بھائی ہوراں کول آ، تے بھائی ہوراں نے پوسٹاں ویکھ کے ساڈے نال رابطہ کیتا تے اج ایہہ کبوتر سانوں واپس دے کے جا رہے نیں جی۔ ماشاءاللہ، ڈبہ کبوتر، 7 سال ساڈے کول کبوتر اڈیا ہویا جی، بڑا پرانا کبوتر ہے، دل لگی والا کبوتر ہے۔ تے بھائی ہوری کولوں پچھو، بھائی جان، جو اساں انعام رکھیا تہانوں مل گیا؟ جی، انشاءاللہ تعالیٰ اس طرح ہی ہویا۔ بھائی ہوراں جس طرح کہ انعام رکھیا ہویا نا، تے ایہہ کبوتر اوہ مثلاً جیہڑی اوہ ہائی اوہ لے کے دے رہے سی۔ تے بھائی ہوراں نوں انعام مل گیا جی۔ اور انعام دی کوئی گل نہیں، بھائی ہوراں دی بڑی مہربانی ہے نا، ساڈا کبوتر واپس کیتا ہے۔ اس طرح ہی کوئی ساڈا جو وی دوست کبوتر واپس کرے گا، اگر کسے کول ہووے گا، انشاءاللہ اوہنوں انعام دے کے کبوتر لیا جاسی جناب۔ بہت بہت شکریہ، بہت بہت مہربانی۔ جن دوستوں نے دعا کی ان کا بہت بہت شکریہ، بہت بہت مہربانی۔ اللہ حافظ۔